اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ السلام علیکم اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوا بكرة وأصيلا يا أيها الذين آمنوا اذكروا الله اے لوگو جو ایمان لائے ہو اللہ نو یاد کرو ذکرت کثیرا ذکر کرو تے بہت زیادہ کرو وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اور تسبیح بیان کرو اس اللہ دے نام دی صبح دے ٹائم اور شام دے ٹائم سامعین محترم اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچو جس پر رحمت مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام دیب الرحمت کتاب دا 22واں بارہ سورت دا نام سورت الاحزاب اللہ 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 والو آج دے اس خطبہ جمعہ دے اندر میں ایک بڑا ہی اہم اور بڑا ہی پیارا اور عام فہم مضمون میں تواڈے سامنے پیش کرنا چاہنا اور وہ مضمون ہے 5 وظائف
تے ساری زندگی دا سکون۔ اج دے عنوان نو مضمون نو دھیان نال اور توجہ دے نال سماعت فرمانا۔ قرآن دیو پروانیو، اللہ عظیم البرتر نے سانو دنیا دے اتے اشرف المخلوقات بنایا۔ یہ اس مالک دا بہت بڑا ساڈے اوپر احسان عظیم ہے۔ وہ چاہتا تے سانو کسی ہور مخلوق دے وچوں بھی اٹھا سکتا سی، جانور بنا سکتا سی، پرندے یا درندے بنا سکتا سی، لیکن اللہ عظیم البرتر فرماندے نے کہ میرے بندے میں تینوں بڑا ہی پیارا تے بڑا ہی سونا بنایا ہے۔ وہ وکھری گل ہے کہ اسی جویں رب چاہتا ہے اویں نہیں بنے۔ میرے بھائی، میرے برادر، اللہ عظیم البرتر نے سانو پیدا فرمایا ہے تے او دا کوئی مقصد ہے، اور وہ مقصد کی ہے؟ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، میں جنہ تے انساناں نو پیدا کیتا ہے تے اپنی عبادات واسطے پیدا کیتا۔ قرآن دیو پروانیو، عبادات دی اندر جتھے نماز، روزہ، حج، عمرہ، قربانی، صدقہ و خیرات اور نفلی عبادتاں اور نیکی دا حکم کرنا تے برائی تو منع کرنا، جس طرح یہ ساریاں چیزاں عبادات دے اندر نے، اسی طرح ہی اللہ دا ذکر، اللہ دی یاد، یہ بھی ایک عبادت ہے۔ اور قرآن دیو پروانیو، آج دے خطبہ جمعہ دی اندر میں 5 وظائف بیان کرنے نے، 5 اذکار میں بیان کرنے نے، 5 وظیفے میں بیان کرنے نے کہ جنہ تے انسان عمل کر لوے تے او دی ساری زندگی دا سکون بن جاندہ ہے۔ 5 وظیفے تے پوری زندگی دا سکون۔ آؤ ذرا غور کرو، میں عبادت پہلے، سب تو پہلے ابتدا دی اندر ہی وہ میں دس دیواں کہ 5 وظیفے کیڑے نے۔ سب تو پہلے آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھنا، روزانہ آمنہ دے لال تے درود پڑھنا،
اور کم از کم 100 مرتبہ پڑھنا۔ نمبر 2، دوسرا وظیفہ ہے وے سبحان اللہ و بحمدہ، اینو 100 مرتبہ روزانہ پڑھنا ہے۔ اور نمبر 3، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اینو 100 مرتبہ پڑھنا ہے۔ اور نمبر 4، استغفار کرنا ہے، استغفر اللہ و اتوب الیہ، اینو کم از کم 100 مرتبہ پڑھنا ہے۔ اور نمبر 5، لا حول ولا قوت الا باللہ، اینو 100 مرتبہ پڑھنا ہے۔ جیڑا بندہ یہ 5 وظیفے روزانہ کرتا ہے، یعنی 500 دی تعداد اندر یہ 5 وظیفے 100 مرتبہ پڑھتا ہے، تو ایسے بندے دے کوئی پریشانی نہیں آئے گی، کوئی آزمائش نہیں آئے گی، اور کوئی بڑی بیماری نہیں آئے گی، اور ایسا بندہ مقروض نہیں ہوئے گا۔ اور خصوصاً جنہ کولے اولاد نہیں، جنہ کولے مال نہیں، جنہ کولے کاروبار نہیں، جنہ کولے مکان نہیں، انہوں نے میری یہ دعوت ہے کہ اے وظیفے 5 وظیفے روزانہ کثرت دے نال پڑھنے نے، اور کم از کم 100 دی تعداد یہ پوری کرنی ہے۔ اور انشاءاللہ الرحمن جیدہ مکان نہیں، رب انہوں مکان دے دے گا، جیدے کولے اولاد نہیں، رب اولاد دے دے گا، جیڑا بندہ بیماری چ مبتلا ہے رب انہوں شفا دے دے گا، جیدہ کاروبار نہیں رب انہوں کاروبار دے دے گا، اور جیڑا بندہ پریشان ہے رب انہوں پریشانیاں کولوں محفوظ کر لوے گا۔ آؤ ہم ذرا غور کرو پہلے نمبر تے درود، اور درود کیڑا پڑھنا ہے؟ درود ابراہیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اور درود ابراہیمی، درود پاک دی فضیلت، درود پاک دا مقام کتنا ہے ذرا غور کرنا۔ اللہ عظیم البرتر نے اعلان فرمایا قرآن پاک دے اندر، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا اے لوگو، دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والو،
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ اور او دے ملائکہ فرشتے یصلون علی النبی، نبی دے اتے درود پڑھ دینے، یا ایوہ الذین آمنوا، اے لوگو ایمان دا دعویٰ کرنے والو، صلو علیہ وسلموا تسلیما، فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو تسی بھی آمنہ دے لال دی ذات دے اتے میرے پیغمبر دے اتے درود بھی پڑھو تے سلام بھی پڑھو، درود و سلام پڑھو، کیوں تو اڈا رب بھی درود پڑھ رہے ہیں، ملائکہ فرشتے آمنہ دے لال دے اتے درود پڑھ رہے ہیں، اور رب دا درود پڑھنا محدثین نے لکھے ہے، مورخین نے لکھے ہے، رب دا درود پڑھنا آمنہ دے لال دی ذات اتے اللہ عظیم البردر اپنے ملائکہ دے اندر فرشتیاں دے اندر آمنہ دے لال دا تذکرہ کر دینے، تعریف کر دینے، اے ہی درود ہے، ملائکہ دا درود پڑھنا اور پھر ایمان والے اندر درود پڑھنا، فرمایا وَسَلِّمُوا تَسْلِيمًا، اے وہ لوگو ایمان والے ہو، اپنے اپنوں مومن پرہیزگار متقی کہلوانے والو، میرے پیغمبر دے درود بھی پڑھو تے سلام بھی پڑھو، درود و سلام پڑھو، ان درود الگ ہے سلام الگ ہے، کی مطلب ہے؟ درود تے اے اللہم صلی علی محمد وعلی آل محمد، درود تے اے جیڑا نماز اندر پڑھیا جاندہ ہے، جیڑا جناب جمعے دے خطبے اندر پڑھیا جاندہ ہے، جیڑا عیدین دے خطبے دے اندر پڑھیا جاندہ ہے، جیڑا نکاح دے خطبے دے اندر پڑھیا جاندہ ہے، میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس واز تو پہلے درود نہ پڑھیا جائے وہ واز نہیں، میں اپنے کولو بات نہیں کر رہا، حدیث پاک دے لفظ نے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا وہ جس واز تو پہلے درود نہ پڑھیا جائے وہ واز نہیں، تے جیڑی دعا تو پہلے درود نہ پڑھیا جاوے وہ بھی دعا نہیں، حدیث دے الفاظ نے وہ دعا جیڑی ہے آسمان تے زمین دے درمیان لٹکدی رہندی ہے، اونی دیر تک اوپر جاندی نہیں جب تک اس دعا دے اندر درود نو شامل نہ کیتا جائے۔ پتہ اے لگا جے چاندے ہو کہ ساڑی دعا نو رب قبول کرے، چاندے ہو کہ ساڑی دعا نو رب سن لوے، تے پھر آمنہ دے لال دی ذات اتے درود پڑھنا پوے گا، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اور رب کہہ رہا درود بھی پڑھو سلام بھی پڑھو، تے سلام تو مراد تے سلام بھی نماز اندر پڑھیا جاندہ، تشہد اندر جن بندہ بیندہ، نمازی بیندہ، امام بیندہ، خطیب بیندہ، پیچھے جناب مقتدی جیڑا وہ تشہد دے اندر بیندہ، تے میاں پڑھ دے التحیات للہ والصلوات والطیبات، السلام علیک السلام علیک ایوہ النبی، اے سلام السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ گویا کہ
کہ تشہد اندر اے دونوں تے ہی عمل ہو جاندا ہے، درود تے بھی عمل ہو جاندا ہے تے بولو سلام تے بھی عمل ہو جاندا ہے۔ میرے بھائی میرے برادر، اور یہی درود اور سلام رب اپنے پیغمبر تے بھیج رہا ہے۔ مینوں یاد آیا حدیث پاک دے لفظ نے، میں صدقے تے قربان جاواں، آقا علیہ السلام معراج تے گئے۔ کتھے گئے؟ معراج تے۔ اللہ اللہ، تے جدو رب نال ملاقات ہوئی نا، معراج تے گئے اور رب نے نماز دا تحفہ دیتا، سورہ بقرہ دیاں آخری 2 آیات دیتیاں، اور ایمان والیاں دی معافی دا اعلان کیتا ہے۔ تے جدوں گئے نا تے اللہ عظیم البرتر دی طرف ہون آمنہ دے لال تے انعام ہون لگا ہے، ملاقات ہون لگی ہے، تے اللہ فرماندے نے سونیا آ گیا جی، آ گیا السلام علیکہ، رب سلام بھیج رہا ہے، السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ سونیا آئے تے میری طرف تیرے، میں رب دی طرف تیرے تے سلام دی ہوئے، السلام علیکہ ایھا النبی، اے نبی میں رب دی طرف تیرے تے سلام دی ہوئے۔ نمبر 2 رحمت اللہ، میری طرف تیرے تے رحمتہ ہون۔ نمبر 3 وبرکاتہ، میری طرف تیرے تے برکتہ ہون۔ میرے بھائی میرے برادر، نمازی نماز پڑھدا ہے، حاجی نماز پڑھدا ہے، امام نماز پڑھدا ہے، خطیب نماز پڑھدا ہے، نمبردار نماز پڑھدا ہے، چودھری نماز پڑھدا ہے، تے آندا ہے السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ آج یار بیلیاں نے درود و سلام پتہ کی ہے، اذان تو پہلے آندا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، آندا اے درود ہے۔ اچھا اے درود ہے، اے درود ہے، تے سلام کیڑا ہی؟ تے او نماز جمعہ تو بعد کٹھے ہو جاندے نے، ہے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، اے ہے سلام، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ او تیرا درود وکھرا، تیرا اسلام وکھرا۔ میرے بھائی میرے برادر، ایتھے تے رب نے تشہد اندر دونوں چیزاں رکھ دیتیاں نے، سلام بھی ہے تے درود بھی ہے۔ گل ہو رہی ہے درود دی، اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرما۔ اے 5 وظیفے اج نوٹ کر کے لے جاؤ، دل دیاں تختیاں دماغ دیاں پھٹیاں تے منقش کر کے لے جاؤ۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، جیڑا اے دیتے عمل کر دے اور انہا وظیفیاں نو روزانہ پڑھ دے، 100 دی تعداد اندر پڑھ دے، رب کعبہ دی قسمیں او دیتے کوئی پریشانی رہے گی، او دیتے کوئی پریشانی نہیں رہے گی۔ مقروض ہے تے اے وظیفہ پڑھ کے دیکھ لا، انشاءاللہ رب تیرے قرضے دور کر دے گا، قرضہ نہیں اتردا۔ آج کدی کسے پیر کو لے جانا ہے، کدی جناب کسے کو لے تویز لین جانا ہے، آنا جناب میرا کاروبار نہیں چلدا، آنا جناب میرے تے قرضہ بڑھا ہے تے کوئی مینوں تویز دے دے ہو تاکہ میرا قرضہ اتر جائے۔ جاندے ہو نا، کیوں بھی جاندے ہو نا، قرضہ اتر جائے تے اے نسخہ کیمیا لے جا۔ جیڑا بندہ آمنہ دے لال دی ذات اتے روزانہ 100 مرتبہ درود پڑھ دے، اور ایتھے درود سن کے آندہ ایڈا لمبا درود میں پڑھاں گا کیویں؟ ایک روایت اندر آندہ چل زیادہ نہیں، اے نہیں پڑھ لیا کر، اللہم صلی علی
محمد وعلی آل محمد. یہ نہیں پڑھ لیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہم صلی علی محمد وعلی آل محمد. یہ 100 مرتبہ پڑھنا ہے اور ایک مرتبہ پڑھنا ہے. ملدا کی یہ اجر کنا ملدا ہے, ثواب کنا ملدا ہے؟ آج ذرا میں تینوں حدیث سناواں. اے دے راوی نے جناب ابو ہریرہ, کہہ لو ذرا رضی اللہ تعالی عنہ, بیان کر دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من صلی علی واحدۃ صلی اللہ علیہ عشرا. جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے او جیڑا بندہ ایک مرتبہ آمنہ دے لال دی ذات تے درود پڑھ دے, اللہ او دے ایک دے بدلے اللہ او دے اپنیاں 10 رحمتاں دا نزول کر دیندے نے. کنیاں رحمتاں بولو؟ 10 رحمتاں. خدا دی قسمیں او جدے تے رب دی رحمت ہو جائے ایمانداری نال دسو او مقروض رہے گا؟ جدے تے رب دی رحمت ہو جائے او بے اولاد رہے گا؟ جدے تے رب دی رحمت ہو جائے او بیمار رہے گا؟ نہیں. جدے تے رحمت ہو جائے خدا دی قسمیں او کرایاں دے مکاناں تے تکے کھائے گا؟ نہیں. رب انہوں اپنا مکان دے دے گا, رب انہوں اپنا کاروبار دے دے گا, رب انہوں اولاد نرینہ نال نوازے گا. میرے بھائی میرے برادر, اور ایک اور حدیث سن لو, اے دے مسلم دی ہے نا, صحیح مسلم دی. ایک اور روایت سن لو, اے دے راوی نے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ صلاۃ واحدۃ صلی اللہ علیہ عشر صلوات وحطت عنہ عشر خطیئات ورفعت له عشر درجات. دوسری روایت اندر آندہ ہے جناب انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جیڑا بندہ ایک مرتبہ آمنہ دے لال دی ذات اتے درود پڑھ دے تے کی آندہ ہے اللہم صلی علی محمد نال دوسی بھی پڑھ لو اجر مل جائے گا ثواب مل جائے گا. اللہم صلی علی محمد وعلی آل محمد. جیڑا بندہ ایک مرتبہ پڑھ لیندہ ہے او دے دے اللہ دی طرف 10 رحمتان دا نزول ہو جاندہ ہے. اور نمبر 2 فرمایا وَحُطَّتْ عَنْهُ عَشْرُ خَطِیعَاتٍ. او دے 10 گناہ جیڑے نے اللہ معاف فرما دیندے نے. نمبر 3 وَرُفِعَتْ لَهُ عَشْرُ دَرَجَاتٍ. فرمایا جیڑا آمنہ دے لال دی ذات اتے درود پڑھ دے او دے 10 درجے بلند کر دیتے جاندے نے. پڑھو گے درود آمنہ دے لال دی ذات اتے میرے بھائی میرے برادر اجے سمجھ نہیں آئی تے آؤ ایک اور حدیث سناوا. اس دے راوی نے جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرما دینے کہ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ ذرا گج کے کہہ لو صلی اللہ ہو. اگے وہ حدیث آ رہی ہے جیڑا آمنہ دے لال تے درود نہیں پڑھ دا نا سن کے وہ کون ہے وہ بھی میں بیان کرنی ہے. لہٰذا میں چاہنا وہ بیان کرن تو پہلے تو اڈی زبان چو نام پاک سن کے آمنہ دے لال دا تے درود گج ود کے پڑھنا ہے محمد صلی اللہ علیہ وسلم. جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے
کہ آقا علیہ السلام انج گھروں نکلے پیدل نے جا رہے نے تے فرماندے نے مینوں کوئی کم سی تے میں بھی پیچھے پیچھے تر پیا بلانا گوارا میں نہ کیتا آقا دی کتے بے ادبی نہ ہو جائے سبحان اللہ سبحان آقا دی بے ادبی نہ ہو جائے گستاخی نہ ہو جائے اگے اگے آقا جا رہے نے تے پیچھے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عبد الرحمن بن عوف بیان کردے نے کہ جگاں دے پیر علیہ السلام ایک باغ اندر چلے گئے کھجوراں دا باغ ہے اوتھے گئے تے آقا علیہ السلام نے مینوں اجے نہیں تکیا مینوں نہیں ویکھیا میں بھی پیچھے پیچھے ہاں تے جگاں دے پیر علیہ السلام باغ اندر پہنچے تے آقا علیہ السلام نے رب دے سامنے رب دے حضور سجدے پہ جاندے نے اور اینا طویل اینا لمبا آقا علیہ السلام سجدہ کر دینے جناب عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے آندے نے میں پریشان ہو گیا اور مینوں ڈر محسوس ہویا اینا لمبا سجدہ آندے نے میں گھبرا گیا پریشان ہو گیا میرے دل چ ڈر تے خوف پیدا ہو گیا کدھرے آمنہ دے لال دی روح پرواز نہ کر گئی ہوگی اینا لمبا سجدہ تے فرماندے نے کافی دیر تو بعد میں انتظار چی کھلوتا کافی دیر تو بعد جگاں دے پیر علیہ السلام نے سر اٹھایا تے آقا علیہ السلام نے مینوں ویکھیا تکیا تے آقا فرماندے نے عبد الرحمن کی گل ہے پریشان ہے کی گل ہے چہرے دا رنگ اڈیا اے سونیا محبوبہ کی دساں آقا فرماندے نے کی گل ہے اے سونیا میں تے پریشان ہو گیا سا میرے تے دل وچ ڈر پیدا ہو گیا کہ کدھرے تہاڈی روح پرواز نہ کر گئی ہوئے ہائے ہائے ایڈا لمبا سجدہ دیتا ہے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے پیارے عبد الرحمن میں سجدہ کیوں نہ دیندا مینوں جبریل امین نے آکے پیغام دیتا ہے خوشخبری سنائی ہے اور خوشخبری کی ہے ضیاء نگریو نوٹ کر لو عارف دیو پاسیو ذرا نوٹ کرو فرشتہ بشارت دیندہ ہے خوشخبری دیندہ ہے سونیا محبوبہ جیڑا بندہ تواڈے اتے درود پڑھ دے جیڑا بندہ تواڈے تے درود پڑھ دے درود و سلام پڑھ دے درود پڑھ دے اللہ رب العزت اس بندے دے گن اللہ اپنی رحمت دا نزول کر دیندے نے او دے گناہاں نو معاف کر دیندے نے او دے درجات نو بلند کر دیندے نے جیڑا بندہ سونیاں تواڈے تے درود پڑھدا ہے رب دے تے اپنی رحمتاں دا نزول کر دے نے تے جیڑا نال سلام وی پڑھدا ہے تے اللہ عظیم البرتر او دے تے سلامتی بھیج دے نے او دے تے سلامتی بھیج دینے تے میں سلام پہلے دسے ہیں او نماز دی اندر ہی ہے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین روزانہ کنی واری پڑھنا ہے بولو 100 مرتبہ پڑھنا ہے روزانہ 100 مرتبہ درود آمنہ دے لال دی ذات اتے پڑھنا ہے اور وہ بھی حدیث سن لو جیڑا آمنہ دے لال دا نام پاک سن کے گونگا بن رہی ہے آمنہ دے لال دا نام پاک سن کے درود نہیں پڑھ دا تے کئی ایویں دے نے رب انہاں نوں توفیق دیندا ہی نہیں او پتہ کی کردے نے آقا دا نام ہوندا ہے تے انگوٹھے چوم کے تے اکھاں نوں لا دیندے نے پڑھ دے بولو درود
درود پڑھ دے نہیں انگوٹھے چم لیندے نے او میاں اکھاں نوں لا لیندے نے حالاں کوئی روایت کوئی نہیں پڑھن دی روایت ہے آ ذرا سن لا راوی کون نے جناب حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے سنن ترمذی دی روایت ہے بیان کر دینے میں صدقے تے قربان جاما کی آندے نے البخیل اللذی من ذکرت عندہ فلم یصلی علیہ بیان کر دینے جیڑا بندہ آمنہ دے لال دا نام سن کے بخل کر دے بخیلی کر دے کنجوسی کر دے او دے رب دی طرف لعنت برس دی ہے او دے میاں دنیا دی ہر فرد جیڑا ہے او دی طرف لعنت برس دی ہے او دے طرف میاں دنیا دی ہر چیز او دے تے لعنت برسان دی ہے جن دے سامنے آمنہ دے لال دا نام پڑھیا جائے لیا جائے محمد صلی اللہ بخیل نہیں بننا رحمتی بننا اللہ ساڑھے تے اپنیاں رحمتان دا نزول فرمائے جناب محمد صلی اللہ علیہ وسلم اور قرآن دے پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے آئے کو اور روایت بھی نوٹ کر لے جگن دے پیر علیہ السلام فرماندے نے راغم انفن رجل ذکر عندہ فلم یصلی علیہ آقا فرماندے نے ان دی ناک جیڑی ہے خاک آلود ہو جائے عام لفظان دی اندر او تباہ ہو جائے برباد ہو جائے کون کہہ رہے ہیں آمنہ دا لال کہہ رہے ہیں ساری کائنات دا سردار کہہ رہے ہیں او لوگو او تباہ ہو برباد ہو جائے جدے سامنے میرا نام لے آ جائے تے او درود نہیں پڑھدا نام لے آ جائے محمد صلی اللہ علیہ وسلم تے او درود نہیں پڑھدا کا فرماتے نے او تباہ و برباد ہو جائے میرے بھائی میرے برادر پتہ لگا روزانہ کنی واری پڑھنا ہے او بولو کنی واری پڑھو گے نا آمنہ دے لال دی ذات دے اتے روزانہ 100 مرتبہ درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم اتنا ہی کافی ہے بس اینا پڑھ لیا کرو پورا درود ہو جائے گا 100 مرتبہ پڑھنا ہے آؤ دوسرا وظیفہ جیڑا وہ میں تواڈے سامنے رکھا اور اے وظیفہ بھی 100 مرتبہ ہی پڑھنا ہے کنی مرتبہ گاج کے بولو 100 مرتبہ اگر کوئی پریشان ہے پریشان نہیں رہے گا اگر بے اولاد ہے بے اولاد نہیں رہے گا اگر کرائے تے تکے کھاندہ ہے مکان اپنا رب انہوں ذاتی دے گا او میاں کاروبار ذاتی دے گا اولاد نال نواز دے گا تندرستی تے صحت نال نواز دے گا اے وظیفہ بھی پڑھنا ہے تے 100 مرتبہ کنی دفعہ او بولو کنی دفعہ سب نالو آسان ہے تے پڑھنا کی ہے واہ مالکہ تینو کونا کھینج نہیں ہے دکھا فرمایا سبحان اللہ و بحمدہ لو اے وظیفہ ہے ایمانداری نال دسو اے پڑھن تے کوئی دیر لگ دی ہے 5 منٹ با مشکل لگ دے نے 100 مرتبہ پڑھنا اور میں تے پڑھ رہا سی جناب سیدنا نوح علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر جناب نوح علیہ السلام آخری وقت تے اپنے پتر نو بلایا بیٹے نو بلایا تے آندے نے اے میرے بیٹے میری وصیت جیڑی ہے نو پلے بن لا وصیت کر رہے ہیں وصیت کی ہے
سننا آندے نے میرے پترا اے وصیت میری نوٹ کر لا، سبحان اللہ و بحمدہ، فرماندے نے انہوں پڑھدا رویں، انہوں پڑھدا رویں، رب تینوں کسے دا محتاج نہیں بنائے گا، مال اینا دے دے گا، مال چ رب برکت پا دے گا تے رب تینوں کسے دا محتاج بنائے گا، کسے دا محتاج بنائے گا نہیں۔ فرمایا سبحان اللہ و بحمدہ۔ آؤ ذرا حدیث پاک بھی سن لو، اے دے راوی بھی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قالہی نیسبہو، من قالہی نیسبہو وہی نیم سے سبحان اللہ و بحمدہ میعۃ مرۃ۔ جگان دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ روزانہ صبح دے ٹائم دے، بولو کیڑے ٹائم دے، صبح دے ٹائم تے 100 مرتبہ پڑھ دے تے ویمسی شام دے وقت، شام دے ٹائم تے 100 مرتبہ پڑھ دے، اللہ رب العزت انہوں دنیا تے کسے دا میاں محتاج نہیں رہن دے گا، رب ان دی بیمار تے بیماری نوں دور کر دے گا، ختم کر دے گا، پریشان تے پریشانی نوں ختم کر دے گا، بے اولاد تے انہوں اولاد نال نواز دے گا، تنگ دستے تے اندیاں تنگ دستیاں دور کر دے گا۔ میرے بھائی میرے برادر، جیڑا بندہ روزانہ صبح دے ٹائم تے 100 مرتبہ، شام دے ٹائم تے جو 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ، اللہ رب العزت دی ہر خواہش نو پوریاں کر دے گا۔ پڑھو گے انشاءاللہ ماشاءاللہ، اللہ سانو پڑھن دی توفیق نصیب فرمائے۔ اور ایک دوسری روایت ہے، اے دے راوی بھی جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن سارے آنگے، قیامت دے دن بولو کیوں بھی سارے جانا ہے نا، رب دے سامنے پیش ہونا ہے نا، اوتھے جناب بڑے بڑے جابر جیڑے نے وہ بھی ہونگے، اوتھے پیناں دے حق غضب کرن والے بھی ہونگے، اوتھے اولاداں دے حق تے ڈاکہ مارن والے بھی ہونگے، اوتھے جناب او چھوٹے تے زیادتیاں کرنے والے بھی ہونگے، ظلم و زیادتیاں دے باب قائم کرن والے بھی ہونگے، اوتھے وزیر مشیر او میاں اے سارے کرنل جرنر اے سب ہونگے۔ کل قیامت دے دن آدم تو لگ کے تے قیامت دیاں کنداں تک دے سارے ہی جمع ہونگے، انہاں چ تہجد گزار بھی ہونگے، انہاں چ عبادت گزار بھی ہونگے، او میاں انہاں چ حافظ الحدیث بھی ہونگے، انہاں چ حافظ قرآن بھی ہونگے، انہاں چ علماء دی جماعت بھی ہوئے گی، اور میں صدقے جاواں قربان جاواں انبیاء دی جماعت بھی، بولو انبیاء دی جماعت ہوئے گی، انبیاء دے پیروکار ہونگے، سارے ہونگے۔ حدیث پاک دے لفظ نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ساریاں دے عمل سامنے ہونگے، لیکن جیڑا بندہ اے پڑھ دے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، اے عمل جیڑا روزانہ دا اے عمل 100 مرتبہ پڑھن والا، اے عمل رب دے دربار اندر لے کے گیا چلا تے آقا فرماندے نے ہون اے دے برابر کوئی عمل ہے ہی کوئی نہیں، اے دے برابر کوئی عمل، او بولو عمل، حالات تہجد گزار کھلوتے نے، عبادت گزار کھلوتے نے، حافظ الحدیث کھلوتے نے، حافظ قرآن کھلوتے نے، علماء دی جماعت کھلوتی ہے،
لیکن جیڑا بندہ اے وظیفہ کردا اے دے برابر کوئی عمل نہیں. ہاں او دا عمل ہے جیڑا کردا رہا ہے, جیڑا او دا عمل ضرور برابر ہوئے گا جیڑا ہور. مثال دے طور تے ایتھے ایک بندہ کردا دوسرا بھی کردا ہے. اور مینوں یاد آیا ایک دن نا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم المجمعین, غریب صحابی, ماڑے کمزور صحابی آئے تے آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ آ ویکھو نا اے ساتھی جڑے اے صدقہ و خیرات بھی کردے نے, نماز سے ساڈے نال پڑھدے نے, سونیا ذکر اذکار ساڈے نال کردے نے, حج عمرہ ساڈے نال کردے نے, روزہ ساڈے نال رکھدے نے, لیکن سونیا محبوبہ اینا اللہ دے رستے اندر خرچ جدو کردے ہے تے سونیا سانو اسی پریشان ہونے کاش رب سانو بھی مال دیندا اسی بھی خرچ کر دے. اسی تے پھر انہاں تو پیچھے رہ گئے, عملاں چ اسی پیچھے رہ گئے. نماز یہ پڑھتے اسی پڑھنے ہیں, روزہ یہ رکھتے اسی بھی رکھنے ہیں, حج عمرہ یہ کرتے اسی بھی کرنے ہیں, نیکی دے کام دوسرے یہ کرتے ہیں اسی بھی کرنے ہیں. لیکن سونے جدو یہ صدقہ خیرات کرتے ہیں نا ادو اسی پیچھے رہ جاتے. ہائے ویکھو فکر کیسی فکر سی آبا نو. تے آقا فرماندے نے اچھا کوئی گل نہیں ایویں پریشان نہ ہویا کرو. اچھا آقا فرماندے نے ایک عمل میں تانوں دس دینا وہ تسی کر لیا کرو تے انہاں دے برابر تسی بھی ہو جاؤ گے, انہاں دے برابر ہو جاؤ گے. سونیا وہ عمل کیڑا ہے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے تسی بھی پڑھیا کرو, تسی یہ پڑھ لیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. یہ پڑھ لیا کرو تے تسی انہاں دے برابر ہو جاؤ گے, بلکہ برابر نہیں ہو سکتا تسی انہاں نالوں بھی بڑھ جاؤ. صحابہ نے عمل شروع کر دیتا. میرے بھائی میرے برادر پتہ یہ لگا اور ایک روایت اندر آندا کہ جیڑا بندہ روزانہ 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ اللہ عظیم البردر او دے گناہ تے معافی دے قلم پھیر دیندے نے. حدیث پاک دے لفظ نے او گناہ پاویں سمندر دی جھگ نالوں بھی زیادہ کیوں نہیں اللہ سارے گناہ تے معافی دے قلم پھیر دیندے نے. 100 مرتبہ پڑھنا ہے سبحان اللہ و بحمدہ صبح تے شام. اور تیسرا عمل نوٹ کر لو, فرمایا جیڑا بندہ پڑھ دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر واللہ اکبر. اور ایک روایت اندر آندا ہے ہائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, جگاں دے پیر علیہ السلام فرماندے نے احب الکلام الاللہ احب الکلام الاللہ اربع. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے 4 کلمات جڑے نے رب نو بڑے ہی پیارے نے. احب الکلام الاللہ اربع. اے 4 جملے جڑے نے 4 کلمے جڑے نے رب نو بڑے پیارے نے. صحابہ کہن لگے سونیا وہ کیڑے 4 جملے نے کیڑے 4 کلمے نے جڑے رب نو بڑے ہی پیارے نے. آقا فرماندے نے نمبر 1 سبحان اللہ, نمبر 2 والحمدللہ, نمبر 3 ولا الہ الا اللہ, نمبر 4 واللہ اکبر. اے 4 کلمے اللہ نو بڑے ہی پیارے نے, بڑے ہی محبوب نے.
اور مینو یاد آیا ایک دیہاتی آدمی آیا آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر تے آ کے آندا سونیا محبوبہ اللہ دے رسول جی کوئی مینو وظیفہ دسو، کوئی مینو بھلائی دا درس دیو، سونیا کوئی اچھی بات ہی سکھا دیو۔ تے آقا فرماندے نے اچھا جگاں دے پیر فرماندے نے تو پڑھیا کر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ آقا فرماندے نے اے جملے اے کلمات پڑھیا کر۔ اچھا سونیا چلا گیا، جا رہا ہے تے صحابہ دے نے اسی ویکھیا تے انگلاں تے پڑھدا جا رہا ہے، انگلاں تے پڑھدا جا رہا ہے۔ کئیاں نے نا ہن تسبیحاں آ گئی ہیں، آقا علیہ الصلوۃ والسلام دے دور اندر کوئی تسبیح والا تذکرہ کدھرے موجود نہیں، تسبیح دا ذکر کوئی موجود نہیں۔ اے انگلاں جیڑیاں انگلاں دیاں اے پوریاں رب نے بنائیاں اسے واسطے بنائیاں، اسے واسطے بنائیاں کہ انہاں انگلاں دیاں پوریاں دے اوتے تسی ذکر اذکار کرو۔ صحابہ دے نے کہ وہ جا رہے ہیں تے انگلاں تے پڑھدا جا رہے ہیں تے اچانک پھر مڑیا، صحابہ دے نے سونیا وہ پھر آ رہے ہیں۔ آقا فرماندے نے کوئی اور مسئلہ پوچھن آیا ہوئے گا، آیا آقا دی خدمت اندر حاضر ہویا تے آ کے آندا سونیا محبوبہ اے جیڑا وظیفہ تسی دسیا اے تے رب واسطے وے، رب دی ذات واسطے وے، میرے واسطے کی ہے مینوں دسو نا، میرے واسطے میری ذات واسطے۔ تے آقا فرماندے نے اے سننا، آقا فرماندے نے اے پڑھیا کر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے پڑھ کے تے آخر تے کہہ لیا کر اللہم اغفر لی، اے اللہ مینوں معاف کر دے۔ تین لفظ آندے نے، یا کہہ لیا کر اللہم ارحمنی، اے اللہ میرے تے رحمت دا نزول کر دے، میرے تے رحم کر دے۔ یا آقا فرماندے نے جے مال دی لوڑ ہے، رزق دی لوڑ ہے تے پھر کہہ لیا کر اللہم ارزقنی، اللہم ارزقنی، اللہم ارزقنی۔ اور جنہ دے کولے کاروبار نہیں، جنہ کولے جناب او ڈنگ دی بڑی مشکل پک دی ہے، انہاں واسطے کی ساویاں واسطے اے میرا اے میاں اے جملے اے نوٹ کر لو، اے نسخہ کیمیا اینو لکھ کے لے جاؤ۔ جے آنا ہے کہ جناب میرا کاروبار نہیں چلتا، کاروبار دکان تے کھلوتا ہے تے پڑھیا کر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہم ارزقنی۔ اے اللہ حمداں تیریاں نے، اللہ ثناواں تیریاں نے، اللہ عبادتاں تیریاں نے، اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں، اللہ تیرے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ تیرے علاوہ میری فریاد سنن والا نہیں، اللہ تیرے علاوہ میری تنگ دستی دور کرن والا نہیں، اللہ تیرے علاوہ میری بیماری نو دور کرن والا نہیں، اللہ تیرے علاوہ مینو شفا دین والا نہیں، اللہ تیرے علاوہ مینو اولاد دین والا نہیں، اللہ تیرے علاوہ مینو مکان دین والا نہیں، اللہ تیرے علاوہ مینو کاروبار دین والا نہیں ہے، اللہ تیرے علاوہ کوئی مینو رزق دین والا نہیں ہے۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ تے اینڈ تے آکھنا ہے اللہم ارزقنی، اے اللہ مینو رزق دے دے۔ تے اے جملہ بھی 100 مرتبہ پڑھنا ہے۔ کنی دفعہ؟ او بولو کنی دفعہ؟ درود پڑھنا ہے 100 مرتبہ۔ سبحان اللہ و بحمدہ اے ورد کرنا 100 مرتبہ۔
سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اے پڑھنا ہے بولو 100 مرتبہ۔ تے نمبر 4 فرمایا جیڑا بندہ استغفار کردا ہے، کی کردا ہے؟ او بولو تے صحیح یار، کی کردا ہے؟ استغفار کردا ہے۔ اور حدیث دے لفظ نے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دی خدمت اندر میں حاضر سا، دیگر صحابہ بھی بیٹھے نے تے جگاں دے پیر علیہ السلام آستہ آستہ پڑھ دے جا رہے نے، کسے نال گفتگو نہیں کر رہے، کسے نال بات چیت نہیں کر رہے، ساتھی بیٹھے نے، صحابہ بیٹھے نے تے آقا دا منہ ہل رہا ہے تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے میں قریب بیٹھا سا تے میں ہور قریب ہو گیا کہ ویکھاں تے صحیح آمینہ دے لال کی پڑھ رہے نے تے آن دینے میں جدو قریب ہویا نا تے جگاں دے پیر علیہ السلام پڑھ رہے نے رب اغفر لی رب اغفر لی وتب علی انکا انت التواب الرحیم۔ فرماندے نے ایک مرتبہ نہیں، 2 باری نہیں، 5 یا 10 مرتبہ نہیں، آندے میں انگلیاں تے گننا شروع کر دیتا، آقا پڑھ دے جا رہے نے، میں گندا جا رہے ہیں، آقا ایک مجلس دے اندر آمنہ دے لال نے 100 مرتبہ پڑھے ہے۔ کنی مرتبہ؟ او گج کے بولو کنی مرتبہ؟ استغفار ہے، رب اغفر لی، اے اللہ تو میں نو معاف کر دے۔ حالہ نبی معصوم عن الخطا ہے، گناہ کولو لغزشاں کولو پاکے، لیکن پھر بھی نبی کہہ رہے ہیں رب اغفر لی وتب علی انکا انت التواب الرحیم، اللہ تو ہی توبہ قبول کرن والا ہے، اللہ تو میں نو معاف کر دے۔ ایک مجلس دے اندر آمنہ دلال نے 100 مرتبہ پڑھے تے اسی کی پڑھنا استغفار، اے جملے جڑے نے اے پڑھ لو بہتر نے، آمنہ دلال نے پڑھے نے اور پھر میرے پیغمبر نے دسیا وَأَسْتَغْفِرُ اللَّهَ وَأَتُوبُ إِلَيْهِ استغفر اللہ واتوب الیہ استغفر اللہ واتوب الیہ۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اے استغفار جیڑا ہے 100 مرتبہ کرنا ہے۔ کنی مرتبہ؟ او گج کے بولو کنی مرتبہ؟ اور سورہ نوح دی اندر اعلان ہے، اللہ رب العزت نے فرمایا جناب نوح علیہ السلام قوم نو استغفار دی دعوت دے رہے ہیں۔ اور ایک بات اور نوٹ کر لو، قرآن دیو پروانیو، جتنے انبیاء دنیا تے مبعوث ہوئے، جتنے انبیاء دنیا تے تشریف لے آئے، ہر نبی نے پہلی دعوت دیتی ہے توحید دی دعوت دیتی ہے، اور دوسری دعوت اپنی قوم نو دیتی ہے تے استغفار دی دیتی ہے۔ فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اور جیڑا بندہ استغفار کردا ہے اللہ رب العزت ہو دیتے 4 انعامات دیاں بارشاں کر دینے۔ سب تو پہلے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، اللہ دے گناہاں نو معاف کر دیندے نے۔ نمبر 2 وَيُرْسِلِ السَّمَاءَ علیکم مدرارا، نمبر 2 اللہ انہوں قید سالی کو لو بچا لیندے نے۔ نمبر 4 وَيُرْسِلِ السَّمَاءَ علیکم مدرارا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، اللہ مال دے کے تے انہوں غریب رہن نہیں دیندے، اللہ دی غربت نو ختم کر دیندے نے۔ نمبر 4 وَبَنِينَ، اللہ انہوں پتران دی
دی بارش دیندے نے، اللہ انہوں بیٹے عطا کردے نے، وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ پتہ لگا جیڑا بندہ استغفار کردا ہے اللہ انہوں 4 انعام نال نوازدا ہے۔ اور آخری بات، 5واں وظیفہ میں ابتدا دے اندر دسیا ہے، جیڑا بندہ یہ 5 وظیفے کر لیندا ہے پوری زندگی سکون چ گزرے گی، پوری زندگی ہو دی، لیکن بشرتے روزانہ کرنا ہے، اینو روزانہ پڑھنا ہے، روزانہ عمل کرنا ہے، وہ دی زندگی پوری سکون چ گزرے گی۔ آخری بات نبی علیہ السلام نے فرمایا، اور آخری نمبر تے 5ویں نمبر تے، لا حول ولا قوت الا باللہ۔ اے بھی پڑھنا ہے تے 100 مرتبہ، کنی مرتبہ؟ 100 مرتبہ۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ابو ہریرہ میں تینوں جنت دے خزانیاں چوں کوئی خزانہ نہ دیواں، جنت دے خزانیاں چوں، کوئی چھوٹی بات نہیں، ساڑھے تو شاید اتوں دی گزر دی جائے، لیکن کدی دل دیاں گہرائیاں نال سوچو تے سمجھو، جنت دے خزانیاں چوں خزانہ، خدا دی قسمیں بہت بڑی بات آمنہ دلال نے کر دیتی۔ فرمایا ابو ہریرہ تیری میں 10 سال دی محنت تے محبت ویکھی ہے، 10 سال تو میری خدمت کیتی ہے، تے پیار چ بندہ آئی جاندا ہے نا، تے آقا فرماندے نے ابو ہریرہ جنت دے خزانیاں چ ایک خزانہ نہ دیواں؟ تے آندے نے سونیا جنت دے خزانیاں چ کیڑا خزانہ ہے؟ تے آقا فرماندے نے پیارے ابو ہریرہ اے پڑھیا کر، لا حول ولا قوت الا باللہ، اے جنت دے خزانیاں چ خزانہ ہے۔ اور صحیح مشکات دی روایت ہے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 1 مرتبہ پڑھ دے، کنی مرتبہ؟ او بولو کنی مرتبہ؟ 1 مرتبہ پڑھ دے لا حول ولا قوت الا باللہ، اللہ رب العزت انہوں 99 بیماریاں کولو محفوظ کر لیں دینے، 99 بیماریاں۔ اور صحابہ کہنے لگے یا رسول اللہ 99؟ آقا فرماندے نے ہاں، تے صحابہ نے سونیا سب تو چھوٹی ذرا دس دو، سب تو چھوٹی کیڑی ہے؟ آقا فرماندے نے غم دا آ جانا ہے، غم دا ہونا، اے سب نالو چھوٹی ہے۔ گویا کہ جیڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھ دے، اللہ انہوں 99 بیماریاں کو لو بچا لیں دینے۔ اور انہاں 99 بیماریاں دے ویچ پریشانی، غم، جو بھی ہے، جادو ٹونا، او میاں شوگر، کینسر، جو بھی ہے، 99 بیماریاں تو اللہ محفوظ کر لیندے نے اس شخص نو جیڑا آندہ لا حول ولا قوت الا باللہ۔ اور آخری حدیث اے دے راوی نے جناب سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے معاذ کیا میں تینوں جنت دے دروازیاں جو ایک دروازے دا نام دساں؟ جنت دے دروازیاں جو ایک دروازے دا نام دساں؟ اے مسند احمد دی روایت ہے، ذمہ داری نال بات کر رہے ہیں۔ تو جناب معاذ آندے نے سونیا کیڑے نام ہے، کی نام ہے جنت دے دروازے دا؟ تے آقا فرماندے نے اے معاذ جنت دا ایک دروازہ ایسا ہے او دا نام لا حول ولا قوت الا باللہ۔ میرے بھائی، میرے برادر، اس واسطے اے 5 وظائف تواڈی خدمت اندر پیش کیتے نے۔ سب تو پہلے درود پڑھنا ہے، 100 مرتبہ پڑھنا ہے، سبحان اللہ و بحمدہ پڑھنا ہے، 100 مرتبہ پڑھنا ہے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پڑھنا ہے، 100 مرتبہ پڑھنا ہے، استغفار استغفر اللہ و اتوب الیہ پڑھنا ہے، 100 مرتبہ پڑھنا ہے، لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے، 100 مرتبہ پڑھنا ہے۔ اللہ مینوں تو انو عمل دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسول النبی الکریم و نحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔